ایڈی لذت درود پاک اندر اتنی چیز نہ کوئی لذت دار ہو سی اوہا بندہ دل دے نال درود پڑھدا جس دا نبی دے نال پیار ہو سی پیار نبی دے نال ہو جاوے جس دا او کدی نہ ذلیل و خوار ہو سی اللہ پاک دیا رحمتاں ہون رایا وچ حشر دے حامی نبی غم خار ہو سی عزیز بچے کو ماں جس طرح تلاش کرے خدا قسم کے یہی حال آپ کا ہوگا حشر دے بچ حشر دے حامی نبی غم خار ہو سی میرے حضور شفاعت کریں گے چن چن کر ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں بچ حشر دے حامی نبی غم خار ہو سی بچ حشر دے حامی نبی غم خار ہو سی حامی جب کوئی بھی نہ حامی جب کوئی بھی نمون سے جاؤ گا حشر میں ڈھونڈے گی آسیوں کو شفاعت حضور کی بچ حشر دے حامی نبی غم خار ہو سی مت پرکھو عقل دے آنے او دے علم او دی بشریت نو بچ محشری جس دی بخشش میں کوئی اور سہارا نہیں ہونا بچ حشر دے حامی نبی غم خار ہو سی